دنیا دے ظالم نے سب تو پہلے لیٹر مدینے شہر وچ بھیجیا. لیٹر دے اوتے کی لکھیا ولید بن عقبہ گورنر مدینہ سن، اہل بیت نال پیار کرن والے سن. یزید خط لکھیا کہ ولید بن عقبہ سب تو پہلے مدینے دے وچ بیعت لئی جائے امام حسین دی، عبداللہ بن عمر دی، عبداللہ بن زبیر دی. لیٹر مدینے چایا. ہون جوان توجہ کریا جے بچے سارے بیٹھ جو ہون اللہ کوئی نہ. امام علی مقام اپنے نانا حضور دے روزے دے کول تشریف فرما ہے. جنہ مدینہ ویکھیا سینے وچ ٹھنڈ پے جاندی ہے، دل نہیں کردا اتھوں آن تے اللہ سارے نو اس سے محفل دے صدقے مدینے لے جائے. جنہ آمین نہیں بھی آکی اللہ انہوں نے بھی لے جائے. میرے سرکار امام علی مقام مسجد نبی تشریف فرمانے رات نو قاصد آیا جتوں نو گورنر مدینہ بلا رہا ہے. عبداللہ ابن زبیر، عبداللہ بن عمر آپ نے فرمایا اسا نہیں جانا. لجپال حسین علی دے پتر نے آکھیا اسی جانے ہیں. آپ نے غازی عباس کو نال لیا. کون غازی عباس؟ جس ساری زندگی حسین نو حسین نہیں آکھیا، ساری زندگی حسین نو تابع دار نوکر بن کے آقا یاد آ رہا ہے. ساری زندگی آقا آکھیا. جڑا بندہ اٹھ کے گیا واپس سن کے آوے گا میرا تو اڈا وعدہ ہے میں شہادت جسے شروع کرنی ہے اٹھن والی گل کوئی نہیں. یہ دل چ کٹ دے میں پہلے گل پیا کرنا. مولوی دی تقریر لگے تے بعد گل کردا میں پہلے کردا پیا. لیکن عاشق بن کے جڑے لمحے سننے نے پتہ لگے شہادت سن لگا ہے. میرے امام علی مقام نے غازی نو نال لیا. علی اکبر 18 سال دا ہی نال لیا لے کے گورنر ہاؤس دے دروازے تے پہنچے. میرے امام علی مقام نے فرمایا شہزادیو تسا ایتھے کھڑے رہو، میں اندر جانا جے حالات ٹھیک ہوئے تو تساں پیر کھڑیا رہنا، یہ تو ہلنا نہیں. تے جے کوئی اندر گڑبڑ ہوئی کوئی میل نظر آئی تو تساں دیواراں پھلانگ کے بھی اندر آ جانا ہے. ادھر قرار دا بیٹا گیا. ولید بن عقبہ جڑا مدینے دا گورنر آئی اہل بیت نال پیار کرنا لا اس خط یزید دا دسی سنایا. اس کیا میر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دا وصال ہو گیا. یزید تخت تے بہ گیا ہے. اس کیا سب تو پہلے اینہ تو بیعت لئی جائے. حسین تیرے تو بیعت لینا اس بلایا تینوں. مروان بن حکم کول آئی، بہت ظالم آئی جڑا اہل بیت دے خلاف آیا. میرے امام علی مقام نے جس وقت خط سنیا تے آپ نے فرمایا شرابی یہ بد کردار ہے، شریعت ہی حداں نو توڑن والا ہے. ولید بن عقبہ تینوں پتہ ہے کہ میں علی دا پتر ہاں، نبیان دے سلطان دا نواسا ہاں. میں گوام تے نہیں کہ جڑا میں راتوں رات کمرے وچ بیعت دیواں. توجہ میرے الولی، میں بیعت کر لواں ایک کدی نہیں ہو سکتا. اس ظالم دی میں بیعت نہیں کرنی. صبح مدینے وچ میرے نانا دے روزے دے مدینے دے سب لوگ کٹھے ہو جان، جو فیصلہ کرن گے پھر ٹھیک ہے. اتنی گل کیتی تھی امام حسین اٹھ کے ٹر پے. جس وقت میرے امام علی مقام چلے مروان بن حکم کو بول کے لانتی بول کے آندا ہے اے ولید بن عقبہ اگر حسین ہون چلا گیا تو پھر مرتے دم تک جڑا ہے کدی بھی بیعت نہیں کرے گا. کیوں نہ بلایا جائے؟ یزید جو خط لکھیا ہے جے بیعت نہ کرے تو ایدہ سر قلم کر دیا جائے. ایک دا پتر حسین نبیان دے سلطان دا نواسا ہے جدہ کلمہ پڑھنا ہے. تینوں پتہ ہونا چاہیے نا کلمہ جس نبی دا پڑھنا ہے، جدے نال عشق کرنا ہے، جدے شریعت دے مطابق نمازاں پڑھنا ہے، قرآن پڑھنا ہے، اس نبی دا نواسا ہے. جنہوں نبی دے نواسے دا دل وچ درد نہ ہوئے انہوں اپنے پتران دا کتھوں ہونا ہے. انہی گل کی تھی مروان نے گل کی تھی. حیدر قرار دا پتر دروازے کو واپس آئے، میان دے وچوں تلوار کڑی. تلوار کٹ کے تے آپ نے فرمایا اوے مرجانہ دیا پترا تیری کیویں جرت پئی ہے کہ تو آکے حسین دا سر قلم کر دے؟ کیویں جرت پئی ہے؟ ولید بن عقبہ بچ درمیان دے وچ ہو کے معاملہ رفع دفع کیتا. میرے امام علی مقام گئے چلو غازی گھر چلیے. جس وقت غازی گھر گئے میرے امام علی مقام نے رات دا وقت آئی. بڑی تفصیل نال میں شہادت امام حسین پڑھا کہ سال تک تو انہوں یاد رہے. میرے امام علی مقام نے فرمایا زینب جی پائی جان ذرا اٹھو نا. دووے پین پائی اٹھے نے. جس وقت اٹھے نے تے ساریاں گلاں دسیاں. آکھیا زینب مدینے دے لوگ نہیں ران دیں دے، بہتر ہے کہ راتوں رات تو چلے جائیے، مکہ شریف چلے جائیے. دووے پین پائی ہم راز آنی گلاں ساریاں کیتیاں. جس وقت گلاں کیتیاں نا میرے امام علی مقام نے فرمایا غازی جی آقا سب سید زادیاں دے نام لکھ لے، ایک فاطمہ سغرا دا نام نہیں لکھنا. فاطمہ سغرا دا نام نہیں لکھنا.
जिसले इन्नी गल की ठीक है आका जिमें हुक्म होवे ज़ैनब तुसा तैयारी कर लो असा भी तैयारी कर लेने। सईदा ज़ैनब दा हथ पकड़िया रात का वक्त आई मैनू कसमें पैदा करने वाले दे जेड़े हाजी हज करने वास्ते जाते ने मैं फकीर जहा बंदा गुनाहगार जहा बंदा हकीर जहा बंदा नचीज़ बंदा गलियां दे कखां तो हौला बंदा जिस वक्त बंदा मदीने टुर जाता इलामा साहब 28 दिन का पैकेज होंदा है मदीने दी गलियां नूं वेहदा रहिंदा है मेरे सोहने नबी दे कदम इत्थे लगे कदी बाजारा वेंदा कदी उस धरती में वेंदा मेरा सोहना नबी इत्थे रहा है करदे करदे मस्जिद नबी च आ जाए तो अपने आप को मुखातब करके आंदा किड़ा वक्त आ लै के नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम तेनों अपने दरबार च बुला रहे जदों सोहने दियां रोज़े दियां चालियां वेंदा ना कसम रब दी बड़े बड़े बंदे मैं वेखे ने बड़े बड़े आलम बड़े बड़े मुफ्ती बड़े बड़े इलामा दस्तारां थले ला के इंज करके हथ बन के मैं वेखे ने या रसूलल्लाह करम कर छड़िया जे ते जिस वक्त बंदे दा वीज़ा खत्म हो जाता है ना या पैकेज खत्म हो जाता है निकलन लगता है ना मदीने विचों 28 दिन सिर्फ रहिंदा है या 22 दिन रहिंदा है या 3 महीने या साल या 10 साल रहिंदा है ते जिस वक्त मदीने दे विचों निकलन लगता है ना गुंबत खदरा ते नज़र पाउंदी है ते उहदियां चीखां निकल जांदियां ने फिर पता नहीं मैं कदों आना है। ये हुसैन ही और मदीना छड्डन लगे जिहड़ा मदीने दी गलियां जवान होया है इस मदीने विच पैदा आया नबियां दे सुल्तान दे वेड़े विच आया है लजपाल अली दे वेड़े विच आया है अपने नाना दी गोदी विच खेलदा ही ये हुसैन ही जिहड़ा मज़ार ते जाके इंज करके लेट जांदा ही अपने नाना हजूर दी कब्रे मुबारक ते लेट जांदा ही। अज हुसैन नूं मदीना छड्डन बड़ा औखा है फिर माँ दा मज़ार छड्डना बंदे पिंड दे विचों शहर जाण ना पिंड दे विचों ते माँ बाप दी कब्र होवे ते बंदे टुरन लगन ना ते वीर वीरां दे कंधियां ते हाथ रख के शाह जी आते ने यार ना जा वीरा ना जा इत्थे अम्मा ते अब्बे दी कब्र है कुछ औखा ते नहीं रिज़्क मिल जाना अम्मा ते अब्बे दी कब्र ना छड़ जाइए। वाह हुसैन तेरी मैं अजमत तो सदके जावां नबियां दे सुल्तान नाना ने उन्हां दा मज़ार भी हुसैन छड्डना है अपनी अम्मा ज़हरा दा भी मज़ार छड्डना है हज़रत इमाम हसन दा मज़ार भी छड्डना है अपने खानदान दा शहर भी छोड़ के जाना है। जिस वक्त सईदा ज़ैनब नूं नाल लिया अपने नाना हजूर दे मज़ार ते आए हाज़री दी कदमां विच गिर गए सईदा ज़ैनब अर्ज़ करदी नाना हुसैन आया है केड़ा हुसैन जेड़ा मेरे नबी दियां कंधियां ते बह के जुल्फां नाल खेलदा है केड़ा हुसैन जेड़ा मेरे करीम आका दे सीने अलम नशरा दे सीने ते बह के लबां नूं चूसदा ही मेरे नबी दी ज़बान नूं चूसदा ही। अजीज़ान गिरामी ओ हुसैन ने सारे दुखड़े अपने नाना दी बारगाह पेश कीते फिर आख्या ज़ैनब जी भाईजान आओ अम्मा ज़हरा दी कब्र तो होके चलिए फिर पता नहीं कदों आना है फिर वापस वतना ते किस्मत नाल आना है। मावां ते मावां ही हुंदियां ना जदों पुत्र जिन्हां दियां मावां मर जाण उन्हां नूं पता हुंदा है कि मां कितना प्यार करदी है। जिस वक्त मेरे इमाम अली मकाम अपनी मां की कब्र ते गए ना अपनी मां की मलक कोलों दर्द नहीं जिवें हुसैन उत्थे दर्द विखाया होगा आख्या होगा मां जिसनों गोदी विच बह के कुरान दियां लोरियां सुनांदी से अज हुसैन जान लगे अम्मा जिंदा फरिश्ता झूले झुलाते अज वो हुसैन जान लगे अम्मा जिस हुसैन नूं नाना कंधियां ते बिठांदा सी वो हुसैन जान लगे अम्मा जिस हुसैन नूं नाना कदी रोन नहीं सी दिता अज हुसैन वो जान लगे। सारियां अर्ज़ां मां दी बारगाह च कीतियां सईदा ज़ैनब अपनी मां दी कब्र ते जफ्फी पा ली अम्मा जी जदों धीआं घर दे विचों अलविदा होंदियां ने मावां सिर ते हथ रखदियां ने अम्मा तेरी धी मदीने विचों जान लगी आ उठ के प्यार ते दे दर्द सारे ही सुनाए सारियां गल्लां ही कीतियां फिर निकलण लगे पैण पाई ते इमाम ज़ैनब इमाम अली मकाम फरमाते ने ज़ैनब जी भाईजान आख्या आओ ना अपने भाई हसन के मज़ार से भी होके चलिए शाला वीर ना किसी दे मर बच्चे चुप करो कोई बच्चा बोले ना चुप थोड़ा ध्यान करा करे मेरी इमाम अली शाला किसी का वीर ना विछड़ जाए जिन्हों के वीर टुर जान चौधरा खत्म हो जाती जी मेरी मिन्नत जिस शहादत मैं तबलीग करके भी जानी है अपने वीरां नाल लड़िया ना करो वीर टुर जान हवेलियां खाली हो जाती ने वीर टुर जान बंदे की कमर चुक जाती है वीर टुर जान फैसले करने बंदे छड़ देंदे ने। मेरे इमाम अली मकाम अपने वीर हसन के मज़ार ते गए आदरी दी ते अर्ज़ की भाईजान तुसी पर्दा करके हो लोग हुण तंग करते हैं तुहाडे होंदे किसी की जरूरत नहीं दर्द सारे ही सुनाए। मेरे इमाम अली मकाम ने फिर अपने चाचा हमजा अपने मामू हज़रत इब्राहीम के मज़ार से हाज़री दे के वापस आए समान तैयार मदीने के लोगों को पता लग गया कि सईदा ज़ैनब भी जान लगी औरतों को पता लगा सब महल्ले दी औरतां इकट्ठियां होके आ गई ज़ैनब
ना जाओ तुहाडे तो बगैर कौन कुरान सानू पढ़ाएगा। लजपाल हुसैन दे पिछे नमाज पढ़ने वाले बुजुर्ग जिहड़े सन मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलाम आके कदमां ते गिर गए, अर्ज करते ने आका ना जाओ ना जाओ, तुहाडे तो बगैर असीं किते कोल जाके नमाज़ां पढ़ांगे। जदों तुहाडे नाना दी याद आउंदी है उदों तुहाडा चेहरा तक लैने आ। मेरे इमाम अली मकाम ने तैयारी की ज़ैना, मैं अपनी साजो सामान तैयार कर लिया, सवारियां तैयार कर लिया ने, आओ मेरिया सवारियां ते वेखो। अज़ीज़ान गिरामी जिस वक्त सईदा ज़ैनब बाहर निकलियां ने सब तो सवारियां गाजी अब्बास ने तैयार कीतियां ने। अज़ीज़ान गिरामी जदों सईदा सैयदादियां दे नाम गाजी अब्बास लिखते ने, जदों सैयदादियां दे नाम गाजी अब्बास लिखते ने, अगे फातिमा सुगरा आ जांदियां ने, आंदियां ने चाचू जी मेरा भी नाम लिखो। आख्या बेटी तेरा नाम नहीं लिख सकता, तेरे बापा ने मना किया है। हुण सईदा ज़ैनब वेखियां सवारियां तैयार हो गई ने। जिस वक्त सवारियां तैयार हुई ने, कुछ सवारियां ने जिन्हां ते महमल दे कपड़े ने, कुछ सवारियां ने जिन्हां ते सोने कचावे पे ने, कुछ सवारियां ऐसियां ने अजीज़ान गिरामी जिन्हां दियां पुश्तां ते कपड़ा कोई नहीं। सईदा ज़ैनब आंदियां ने भाई जान करद करना चाहनी भैन हुक्म होवे। आख्या मैनू समझ नहीं आई। कुछ सवारियां ने भैणा वालियां वास्ते जुमला बोलन लगा, कुछ सवारियां ने उन्हां ते महमल दे कपड़े पाए हुए ने, कुछ सवारियां ने बड़े सोने कचावे ने, कुछ सवारियां ने उन्हां दियां कमरां ते उन्हां दे उत्ते कोई कपड़ा भी नहीं। जदों इतनी गल की थी मेरी मां दी टाह निकल गई। फरमाया ज़ैना जदों वीर कोल आउण भैणां इज्जतां नाल बह के जांदियां ने, जिन्हां सवारियां ते महमल दे कपड़े पाए हुए ने, असीं तेरे नाल होवांगे करबला दी सरजमीन तक। ये सवारियां नाल जान गियां। अजीज़ान गिरामी दूसरा फरमाया जिन्हां सवारियां ते कपड़ा नहीं, ऐ ज़ैनब जदों करबला तो बाद असी दुनिया तो पर्दा कर जाएंगे। ये सवारियां उस वक्त अगे जान गियां। अजीज़ान गिरामी मेरी मां अली मकाम दियां अखां विचों आंसू जारी हो गए। सवारियां तैयार हो जाने, जिहड़ी सब तो अगे सवारी है मेरी इमाम हुसैन दा इम्तिहान घर विचों शुरू हो गया है। नाले नाने दा मज़ार छोड़न लगा है, नाले अम्मा दा मज़ार छोड़न लगा है। अजीज़ान गिरामी जदों इमाम हुसैन सवारियां तैयार कीतियां ने, जिहड़ी सब तो अगे सवारी है वो सवारी ते सईदा फातिमा सुगरा चिमट के बैठियां ने। आंदियां ने चाचू मैं नाल जाना है, गाजी चाचू नाल जाना गे। सवारियां तैयार हो के सैयदादियां सवारियां ते बैठियां ने। अजीज़ान गिरामी मेरी इमाम अली मकाम ने आवाज़ दी गाजी जी आका। आख्या सवारियां चलाओ ना, क्यों सवारियां रोक लिया ने। अजीज़ान गिरामी इतनी गल की थी। हजरत गाजी जेड़े ने चेहरा मोड़ के एक नुक्कर दे विच मुंह करके रो पे ने। मेरी इमाम अली मकाम फरमाते ने गाजी जी आका सवारियां क्यों न चलाता पिया। अर्ज की आका अगे सैयदादी दा नाम नहीं लिखिया। हुण सब तू जिहड़ी अगे सवारी है उस सवारी ते सईदा फातिमा सुगरा पै गई ने। सईदा फातिमा सुगरा उस वक्त जवान सन, छोटी बच्ची नहीं सी। बाज़ औकात जाकर ते मौलवियों की तकरीर ना लगे तो लफ्ज़ बोलते हैं, तवज्जो ना सुनना है कि सईदा फातिमा सुगरा छोटी जी उम्र सी, बच्ची सी, बीमार सन ते इमामे हुसैन छोड़ के टुटी हुई मंजी ते छड़ के टुर गए। ईमानदारी की गल करो, एडियां बच्चियां होण, एडी बच्ची होवे तुहाडी मेरी बेटी होवे ते बीमार होवे, सारा खानदान घरों जान लगे तो एडी बच्ची नूं कोई छड्डेगा? बोलो तो सही, एडी बच्ची नूं कोई नहीं छड्डेगा। जिसले इतनी गल की ना, ये जवान सन, सईदा फातिमा सुगरा जवान सन। आप दी शादी हजरत हसन मुसन्ना हजरत हसन दे पुत्र नाल हुई सी। हजरत हसन मुसन्ना नाल शादी हुई सी। वो तिजारत वास्ते गए सन। तीन इन्हां दे बेटे सन, एक दा नाम इब्राहिम सी, एक दा नाम अब्दुल्ला सी, एक दा नाम हसन मसल सी। दो बेटियां सन, एक दा नाम उम्मे रुकिया सी, एक दा नाम उम्मे कलसूम सी ते दूसरी दा नाम ज़ैनब सी। चार बेटियां सन,
لیکن حضرت حسن مسنہ تجارت واسطے گئے ہے. امام حسین نے فرمایا نانے دی شریعت اے آندی ہے بس جنی دیر تک گھر دا سر دا تاج اجازت نہ دے عورت گھروں نہیں جا سکتی. اس تو چھوڑ کے گئی. عزیزان گرامی سواری تے بیٹھیاں نے امام حسین نے آواز دی تھی غازی سواریاں چلاؤ. آقا بیٹی پاویں جوان ہوئے جدو پیکے گھر وچ جان تکلیف تے ہوندی ہے, بخار بھی ہو سکتا ہے, اداسی تو کہ مینوں سارے چھوڑ کے جا رہے ہیں. اگلی سواری تے بہ گئیاں. غازی نکر دے وچ منہ کر کے رو پے. آپ نے فرمایا آقا اگے نا نہیں لکھیا, ہن میں کس طرح زینب فاطمہ سغرا نہ آکھا کہ تسی سواری تو اترو. میں نہیں کہہ سکتا. میرے امام حسین آئے آکھیا فاطمہ سغرا جی بابا آؤ سواری تو تھلے آ جاؤ, تسی نہیں جا سکتی, نانے دی شریعت اجازت نہیں دے دی. اتنی گل کیتی تے سیدہ فاطمہ سغرا دیاں ٹائیں نکل گیا. ابو جی کلے چھوڑ کے جا رہے ہو, میں نہیں ایتھے رہنا. عزیزان گرامی میرے امام علی مقام جدو بیٹی دیاں عرضاں سنیاں نے رو پے نے, اکھاں وچوں چم چم آنسو وسے رہے. عزیزان گرامی میرے امام علی مقام غازی دے کول کھڑے ہو کے اکھاں وچوں آنسو جاری نے. سیدہ زینب آواز دے دیاں نے بھائی جان سواریاں کیوں نہ چلان دے پے. آواز دیتی زینب آ کے خود ویکھ لو اسی سواریاں نہیں چلا سکتے. جدو سیدہ زینب آئیاں نے عزیزان گرامی سیدہ فاطمہ سغرا سواری دے نال چمڑیاں نے آدیاں نے ابو جی میں نال جانا گے, تیاں نو بندے کلے چھوڑ کے نہیں جاندے. میرے امام دیاں اکھاں وسدن لگ پئیاں نے جے میں ساون دیاں چڑیاں وسدیاں نے. عزیزان گرامی سیدہ زینب بھی کھڑیاں ہو گیاں. عرض کر دیاں نے بھائی جان پتہ ہوندا ہے کون کسے نال گھر وچ زیادہ پیار کردا ہے. علی اکبر نو آواز دیتی علی اکبر جی پھپھو جی. آکھیا جلدی نال میری گل سنو کون علی اکبر ہے جنہوں سیدہ زینب 18 سال پال دیاں رہیاں نے. کون علی اکبر ہے جنہوں زینب نے اپنا پتر بنایا ہے. اج مسئلہ دی علی اکبر جدو قریب آیا سیدہ زینب دیاں نے علی اکبر جی پھپھو جی. علی اکبر اپنی بہن آکھو تسی نہیں جا سکتے, نانا دی شریعت اجازت نہیں دین دی. جدو اتنی گل کیتی ہے علی اکبر انج جا کے ہاتھ کیتے نے. سیدہ زینب نے علی اکبر نو پا لیا ہے. جڑی فاطمہ سغرا آگے انہوں علی اکبر نے پا لیا ہے. جدو 2 سال دی سی آپ دی والدہ محترمہ حضرت ام اسحاق اس دنیا تو پردہ کر گئیاں سن. سنو توجہ میرے ال کرو عزیزان گرامی جدو اتنی گل کیتی ہے میں کیویں درد دساں ویرا سننا. جدو علی اکبر نو بازار وچ بھیج دیاں سن, مدینے دے بازار چکل دیاں سن, ایک وعدہ کر دیاں سن دیاں علی اکبر وعدہ کر کے جانا آئی کدو واپس آمیں گا. علی اکبر جیڑا وعدہ کر کے جاندے سن اسے وقت واپس آندے سن. اج علی اکبر چلن لگا گے قسم خدا دی پتہ نہیں کدو وطنہ تے آنا گے. علی اکبر جدو آ کے سیدہ زینب دے سامنے کھڑے ہو کے اپنی پھپھو دے سامنے کھڑے ہو کے سیدہ فاطمہ سغرا لا ہاتھ کیتے نے. بہن بولی نہیں, اتنا پیار دعا بہن پائیاں دا ہے. عزیزان گرامی بازوਆਂ وچ آ گئی ہے. علی اکبر نے بازو تو پکڑیا آگے لے کے گھر دے اندر آ گئے نے. دروازے تو اندر آئے نے, چوڑ کرا دیاں چابیاں دیتیاں نے. عزیزان گرامی جدو چابیاں دیتیاں نے سیدہ زینب دا سونا بھتیجا علی اکبر ٹرن لگا ہے. بہناں نو ویراں نال پیار ہوندے نے, ویراں نو بہناں نال پیار ہوندے نے. اج فاطمہ سغرا نو پتہ ہے میرے ویر علی اکبر ٹر جانا ہے, پھر پتہ نہیں کدو نظر آن گے, پھر پتہ نہیں کدو وطنہ تے آن گے. جدو گھر وچوں نکلن لگے نے فاطمہ سغرا نے بازو پکڑ لیا آگے آندیاں نے علی اکبر چند قدم چل کے وکھا دے.
علی اکبر چند قدم چل کے وکھا دے عزیزان گرامی علی اکبر چند قدم چلے نے اج کا چند قدم لا کے دروازے وچوں نکلن لگے نے او فاطمہ سغرا جدا ایک پل بھی اپنے وی تو بغیر عزیزان گرامی نہیں نکلدا علی اکبر دا ہاتھ پکڑ لیا کے آکھیا علی اکبر اگے جدو بھی جاندا سیں وعدہ کر کے جاندا سیں کدو وطنہ تے واپس آواں گا کدو آواں گا اس سے وقت آ جاندا سیں علی اکبر ہن جان لگا گے دس علی اکبر کدو آویں گا اتنی گل کیتی علی اکبر دی ٹا نکل گئی ہے عزیزان گرامی سامنے امام حسین بھی کھڑے نے کدی علی اکبر اپنی بہن فاطمہ سغرا دا چہرہ ویندے نے کدی اپنے بابا حسین دا چہرہ ویندے نے اکھاں وچوں زارو قطاراں سونے میری امام دی ٹا نکل گئی ہے اکھاں وچوں آنسو نے آکھدے نے علی اکبر جی ابو جی آکھیا فاطمہ سغرا نال وعدہ کر جدو اللہ طاقت دتی آواں گا وعدہ کر لے علی اکبر نے وعدہ کیتا عزیزان گرامی جدو قافلہ چلن لگا مدینے دیاں عورتاں قدماں وچ گر گیاں نے زینب نہ جایا جے ادھروں جتنے بزرگ نے حسین دیاں قدماں وچ گر گئے نے پھر علامہ صاحب میں نو کہن دیو عرش رویا ہوئے گا زمین روئی ہوئے گی جدو میرے امام علی مقام چلے لے گلی گلی مدینے دی چیخ اٹھی تے جدو کربل دا شاہ اسوار گلی گلی مدینے دی چیخ اٹھی تے جدو کربل دا شاہ اسوار ٹریا تے جگر حسین دا جان دائے کھویں دے کے بچی نو پیار ٹریا گلی گلی مدینے دی چیخ اٹھی تے جدو کربل دا شاہ اسوار ٹریا تے جگر حسین دا جان داگے کیویں دے کے بچی نو پیار ٹریا کوئی نہیں ہے جی جہان اندر جویں فاطمہ دا ماہ انوار ٹریا روندا ہویا حسین زی شان سائیں تے جندرے امد اجرے نو مار چلیا عزیزان گرامی اپنی تیدے سر دے ہاتھ رکھے میرے امام علی مقام نکلے نے جد مدینے دے وچوں بیر نکلے نے اپنے نانا دے روزے نو ویندے نے پردیسیوں میں پوچھنا چاہنا ہوا تیرے میرے رنگا بندہ نکلے قسم قرآن دی ٹاواں نکل جا دیاں نے تیرے میرے رنگا بندہ مدینہ چھوڑے دکھ لگ دا گئے اونا گلیاں وچ کاری صاحب حسین کھیل دے رہے نے اونا گلیاں وچ جوان ہوئے نے عزیزان گرامی کیویں درد بھر کے گل کرا ملکل درد ختم ہو گیا جدو امام حسین نکلے نے اپنے نانا دے مزار لوے دے نے نانا آج حسین جان لگا گی جڑا تیرے قدیاں تے کھیل دا دی جنوں کربلا دی مٹی دیتی آج حسین کربلا جا رہا ہے عزیزان گرامی میری ماں میری مقام مدینے وچوں نکلے نے جدو مکے دی سرزمین تے گئے نے مکے والیاں نو پتہ لگا گے نبیاں دے سلطان دا نواسا بیاؤ ہے بیلی تینو مینو قدر حسین دی کی ہے اسی 10 محرم والے دن کرکٹ کھیلنے تینو مینو حسین دی قدر کی ہے 10 محرم والے دن اسی والی بال دا میچ رکھنے تینو کی پتہ گے حسین کنیاں قربانیاں دیتیاں نے تینو کی پتہ ہے حسین اپنے نانے دے دین تو سب کچھ قربان کر دیتا ہے اندے ایو شرط سی نان دا دین رہ جائے ایک کوئی دل ویچ گل ہے نا دنیا دی دولت دا لالچ ہے میں پوچھنا چاہتا کئی بیمان سرگو دے دی سرزمین تے بھی بول دے نے آدھن حسین حکومت واسطے گیا نانا لوگوں قسم خدا دی حسین دے نانے دا مزار بڑا بڑا ہے آستانہ بڑا بڑا سی نظرانے قیامت تک حسین تو نہیں سی مکنے حسین اپنے نانا دے دین واسطے گیا ہے ایک کوئی دل ویچ آرزوزی ایک کو دل ویچ ازرزی ایو شرط سی نان دا دین رہ
رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے ایکو شرط سنان دا دین رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے پویں چوک حسین دی پر نان دا زندہ اسلام رہ جائے اللہ سلامت میرے امام علی مقام مدینے مکے پہنچے نانا حضور نے رات میں مکہ چھڑیا مدینے آئے نواسا رات میں مدینہ چھوڑ کے مکہ جا رہے شیب ابی طالب دیاں گھاٹیاں وچ اپنی نانی اما خدیجہ الکبریٰ دے مقامہ وچ امام حسین نے ڈیرہ لایا تے جس وقت نانی دے گھر وچ جاندے نے نانا دے شہر وچ جاندے نے قسم رب دی حسین رو پوں دے وقت گزردا رہا 8 ذوالحج میں امام مسلم دا خط آیا کدی حضرت امام مسلم دی شہادت رکھی اور اس فقیر نو بلاوی سہی تینو پوری کربلا دی ہسٹری سناما با کون ظالم ہے جنہ حسین نو بلایا کنہ 12,000 خط لکھا وضاحت نہ لائیں جو لکھ کے جامعہ دا قیامت تک جب تک میں زندہ جیڑی گل کر کے جائے دا ملک دا ذمہ دار ہوئے گا دا ذمہ دار ہوئے گا تاریخ دے حوالے لیں جس وقت میرے امام علی مقام ہے 8 ذوالحج ہے بات تھوڑی جی مختصر کرنا چاہنا کیونکہ 2-2.5 گھنٹے دی شہادت ہو رہا ہے جی تے گھبرا نہیں جانا آج میں نے پتہ لگے میں سرگودی دی سرزمین تے آیا عاشقاں دا پتہ لگ جائے دا یہاں کو دے حافظ آبادیاں تو ہاتھ بن کے پیاں ہو جائیے تے یہاں کو دے حافظ آبادیاں ہوں دے ایران 8 ذوالحج خط امام مسلم دا آیا اس سے دن امام مسلم کوفے شہید کیتے کیسا خط آیا بھائی جان خط دی تحریر لکھی تھی بھائی جان کسی ہور پاسے نہ جایا جائے سدھے کوفے بچ آوے جے کوفے والے بڑے وفادار نے اس دن امام مسلم نے شہید کیتا آقا کسی اور بستی ال نہ جایا جے تواڈے نال سید زادیاں ہون دیاں تواڈے نال پردے دار ہون دیاں خدا دی قسم جڑے بندے جنگ واسطے جاندے نے پنڈ پنڈاں نال لڑن جاندے نے تیاں نو نال لے کے نہیں جاندے فیصلہ تساں کرنا تقریر میں کر کے جانی ہے تیاں نو نال لے کے نہیں جاندے غیرت مند جوان بیٹھے ہو بیویاں نو نال لے کے نہیں جاندے بیٹیاں نو نال لے کے نہیں جاندے قسم رب کعبہ دی میرا حسین جنگ واسطے نہیں گیا نانے دے دین واسطے گیا نانے دے دین واسطے گیا ہے سیدہ سکینہ 6 سال دی بیٹی نال ہے علی اصغر 6 مہینے دا بیٹا نال ہے سید زادیاں نال نے بیویاں نال نے بہناں نال نے میرے امام علی فرمایا غازی جی آقا 2 دن عید وچ رہ گئے 8 ذوالحج ہے غازی سب سید زادیاں نو کہو احرام اتار دے آقا 2 دن رہ گئے نے حج پڑھ لئیے آپ نے فرمایا نہیں لیکن یزید ایک اور چال چلی امام حسین ولیاں دے سردار دے بیٹے ہیں اس گل نو سمجھ گیا ہے یزید ایک چال چلی 20 بندے تیار کیتے جس وقت حج کیتا جاوے امام حسین طواف کردہ پہ ہوئے طواف دے دوران شہید کیتا جائے 20 بندے چھٹے سن تلواراں دے کے اسلحہ دے کے بھئی امام حسین نو شہید کر دیتا جائے تاکہ ساڑھے ذمے لگ گئی نہ لیکن انج نہ ہونا نانے دے دین آستے کربلا حسین جانا علی دے پتر نو پہلے پتہ لگ گیا امام علی مقام نے فرمایا غازی جلدی نہ تیاری کرو 2 دن حج تو آقا بڑی بڑی دوروں لوگ عید کرنا واسطے مکہ تے مدینے آ رہے ہیں ایسی مکہ مدینہ چھوڑ کے جا رہے ہیں آپ نے فرمایا نہیں جلدی کرو تیار کرو قافلہ تیار ہویا سید زادیاں 34-36 منزلہ قافلہ طے کردہ 2 محرم الحرام نو کربلا سرزمین کربلا تے پہنچا میرے امام علی مقام نے فرمایا غازی جی آقا فرمایا مٹی اٹھاؤ نا مٹی اٹھائی آقا اس جگہ نو کی آخ دینے آقا انو کربلا آخ دینے میرے امام علی مقام نے فرمایا مٹی اٹھاؤ مٹی اٹھا کے میرے امام نے ہاتھ تے رکھی کول مٹی ہو ہائی تھوڑی جی جڑی نانا حضور دیتی دعاں دا رنگ ایکو جہا ہو گیا تو میرے امام علی مقام نے نزدیک کر کے خوشبو لئی دعاں دی خوشبو برابر آئی میرے امام نے فرمایا تے خیمے لا دیو اتھے خیمے لا دو 4 واری سید زادیاں دے خیمے لگے نے شمر عمر ساتھ دنیا دے ظالم نے پٹائے نے کربلا دی سرزمین ہوتے کو چاڑیاں نہیں ہیں کربلا دی سرزمین تے درخت نہ ہے کربلا دی سرزمین تے کو سبزہ نہ ہے
ہر پاسے تپتی ریت آئی جدو گرمی ہوندی بندے نے انج لگدا جویں سوا نیزے تے سورج آ گیا جتھے سید زادیاں خیمے لانے دنیا تے ظالمہ خیمے پٹا دینے دوسری جگہ تے چار دفعہ خیمے سید زادیاں تے پٹے گئے عزیزان گرامی پھر غازی تے دل تے کی گزری ہوئے گی امام حسین تے دل تے کی گزری ہوئے گی جس وقت آکے خیمے تے انج کلیاں نو ظالم ٹھڈے مار دینی اگے 24,000 دا ذکر ہے 24,000 فوج یزیدی آگئی 22,000 دا بھی ذکر ہے ریاض القدس دے اندر میں پڑھیا 1,46,056 بندے دا بھی ذکر بھی پڑھیا 1,46,056 بندہ اگے تلوارہ لے کے نیزے لے کے بلاندے حسین نو آپ پہنے 12,000 خط لے کے بچوں بیٹھ جو یار بلاندے آپ پہنے دنیا دے ظالمہ نے راستہ روک لیا آکھیا حسین اس تو اگے نہ جا سکتا یزید دی بیعت کر عزیزان گرامی اگلی گل امام علی مقام نے فرمایا غازی جی آقا آکھیا غازی اس زمین دا مالک کون ہے ایتھے کہو سبحان اللہ اسی ہم سائے دے 2 مرلے مل کے بیٹھے ہیں کربلا حسین کرنا کی ویکھ ہن غازی زمین ہے کہ نہ دی کسی دی زمین ڈیرا اسی لان آیا اسی لوکاں دا حق دیوان واسطے آیا لین واسطے نہیں آئے جاؤ بلا کے لو کیڑی بستی قادریہ بستی نالی بستی اس بستی دے بچو لے کے آؤ ٹھیک ہے لے کے آئے ہاں بھی بیلیو تو ہاڑی زمین ہے ساڑی زمین ہے آقا حسین فرمایا میرا نانا نبیان دا سلطان ہے توجہ میرے حال ساری توجہ میرے حال میرا نانا نبیان دا سلطان ہے میرا بابا ولیان دا سردار ہے میری اممہ زہرہ ہے اسا اس ڈیرہ لانا کربلا زمین تے اس زمین تے سی ڈیرہ لان لگیاں چند دن دے مہمانا پھر رب دی بارگاہ ٹر جانا ہے اس انو زمین چاہی دیئے جس وقت آقا حسین نے تعارف کرایا نا تعارف کرایا بھائی تبسم جس وقت تعارف کرایا اس وقت وہ غادریہ بستی دے لوگ ہاتھ بن کے وہ اندے نے اس تو بڑی کرم والی کیڑی گل ہے کہ نبیان دے نبیان دا سلطان جیڑا انہاں دا نواسا اس زمین تے ڈیرہ لاوے سانو اور چاہی تھا کہ یہ زمین ایویں دیتی میرے امام علی مقام نے فرمایا نہیں اج تسی دیو گے کل تواڈے بچے گل نہ کرن بس ساڈے باپ ایویں زمین دے دیتی تھی اج دی قیمت پاؤ قیمت پائی گئی اس وقت 60,000 درم قیمت ہو دی اس وقت لگی قیمت لگی امام حسین نے جیب دے وچوں 60,000 درم کٹ کے اگے رکھ چھڑیا واہ علی دے پترا تھا اگے رکھ دیتا جی رجسٹری کدے نہ کرنی ہے لجپال حسین فرماندے نے جے ساری زندگی رہنا ہے میرا علی اکبر ایتھے رہے گا رجسٹری علی اکبر دینا پھر میری امامی علی مقام نے فرمایا کہ تو اڈے تو سٹام کرانا ہے کس چیز دا جی فرمایا جے تو دنیا بنی سی کائنات بنی سی رب زمین ساڑھے نا سجدہ دے لکھی ہے لیکن مالک تسی بن گئے ہو ایک سٹام لکھ کے دینا ہے کہ اسی چند دن دے مہمانہ رب دی بارگاہ پیش ہو جانا سا لیکن ایک سٹام تسان لکھ کے دیو کہ جے سرگد دے بچو لوگ آئے مشرق چوہن مغرب چوہن جنوب چوہن شمال چوہن آکے ساڑھیاں روزیاں دیاں زیارتہ کرن 3 دن انہاں دی مہمان نوازی کرنی ہے تنال دسنا کیا حسین دا روزہ ہے غازی دا روزہ ہے ہر ایک دے روزے دی نشاندہی کرنی تے 3 دن مہمان نوازی کرنی ہے اس تو بعد اسی چلے گئے تے تسی زمین دے پیچھو مزارے بن کے ساری زندگی تساں گزار 2 دن گزریا 7 دن گزریا جدو 7 محرم الحرام آئی نا اس وقت دنیا دے ظالم نے پیچھو ابن زیاد نے لیٹر لکھیا شمر حسین نو آکھو یا یزید دی بیعت کر لوے جی بیعت نہیں کر سکتا تے دا پانی بند کر دو نہر فرات تے پیرے لگ گئے جانور پانی پیندے رہے پر میرے نبی دیاں بیٹیاں نو پانی نہیں ملیا پرندے پانی پیندے رہے درندے پانی پیندے رہے پر حسین دے پتران نو پانی نہیں ملیا 7 دن گزریا 8 دن گزریا جدو 9 تے 10 دی درمیانی اثر دا ویلا ہی نا تے میرے امام علی مقام خیمے دے سامنے ٹیک لائی اون گئی تلوار دے نال ٹیک لائی نانا حضور دی زیارت ہوئی میری سرکار نے فرمایا حسین صبر کر جائیں اللہ صبر دا اجر دے گا اینی گل کیتی تے خیمے دے وچوں سیدہ زینب بہر آئیاں بھائی جان کلے گلاں پہ کر دیو کی گل ہے سامنے انج کر کے یزیدی فوج کھڑی ہے تلواراں لے کے او ظالم ہے جنہ 12,000 خط لکھ کے بلایا ہا اج حسین نو اگے نہیں جان دے دے دھوکے نال بلایا میری امام علی مقام فرماندے نے زینب ویلے نال گلاں پہ کرنا واہ وقت کڈا تو بے ایمان ہے جڑا تیرے وچ آندا ہے اونوں ہی لے کے ٹر جانا ہے انی گل کیتی تے یزید دے سپاہی لاما تے خیمے دے ابن سعد رنگے ظالم جڑے نے انج خیمے دے سامنے گھوڑے لے کے آ گئے سیدہ زینب ویر دے کندھے تے ہاتھ رکھ کے کیا حسین
جی آپی انج لگدا پیا جویں یزیدی ساڈے نال جنگ کرنے واسطے تیار ہو کے آ گئے نے میرے امام علی مقام نے آواز دیتی غازی جی آقا فرمایا جا انہاں ظالماں دا پتہ کرے عمر سعد کی چاہندا ہے غازی 20 بندے دا بھی ذکر ہے چند بزرگ بندے سفید داڑیاں لے کے اے بھی ذکر ہے میرے امام علی مقام دا ویر کیا جا کے عمر سعد کیوں ذرے ذرے گھوڑے تو لے کے جنگ دی تیاری کر کے خیمے دے چاروں طرف آ جانا وجہ کی ہے عمر سعد بول گیا کہ حسین واخ یا یزید دے ہاتھ تے بیعت کر لے جی بیعت نہیں کرتا تے کل جنگ واسطے تیار ہو جائے آج جنگ واسطے تیار ہو جائے غازی آکھے 1 منٹ صبر کر میں اپنے آقا حسین تو پوچھ کے آواں آقا حسین دی بارگاہ چ انج کھلوندا ہی غازی جویں نوکر اپنے مالک دے سامنے کھلوندا ہے آقا عمر سعد دنیا دا ظالم آندا یا یزید دے ہاتھ تے بیعت کرو یا جنگ واسطے تیار ہو جو میرے امام علی مقام دی آنکھاں وچوں آنسو آ گیا فرمایا جا اس دنیا دے ظالم نو آکھ یہ یزید دے ہاتھ تے بیعت کرنی ہوندی میں نانا دا روزہ کدی نہ چھوڑدا جے میں یزید دے ہاتھ تے بیعت کرنی ہوندی تے میں اما زہرہ دا مزار کدی نہ چھوڑدا جے میں یزید دے ہاتھ تے بیعت کرنی ہوندی میں اپنے ویر دا کدی مزار چھوڑ کے نہ ہوندا جے میں یزید دے ہاتھ تے بیعت کرنی ہوندی میں مدینہ شہر کدی نہ چھوڑ کے ہوندا بڑے نظرانے ملدے ہیں جا اس دنیا دے ظالم نو آکھ صرف اج دی رات دے دے وے وہ بھی کسی ڈر تو نہیں اسی صرف رب دے حبیب نو راضی کرنا واسطے رات پہ منگنے عمر سعد کو جس وقت دوبارہ غازی کیا ہاں کی حسین فرمایا کہ انہاں کیا بیعت نہیں کرنی پھر جنگ واسطے تیار ہو جو غازی آکھیا بے اج دی رات منگیے صرف رب دے حبیب نو راضی کرنا واسطے کل جیڑا ویکھی جائے گی اتنی گل کیتی عمر سعد مسکرا کے بیلیاں لے ویکھیا نال تے ساتھیاں لے ویکھیا مسکرا کے آندا اج دی رات دے دے وہ کل ہو سکدا حسین بیعت کر لوے عزیزان گرامی واپس چلے گئے عزیزان گرامی جس وقت رات گزر دی پئی ہے سیدہ زینب اپنے ویر حسین دے نال ہر خیمے دے اندر جاندیاں نے ہر ایک نو امام علی مقام فرماندے نے قرآن دی تلاوت کرو نا قرآن دیاں تلاوتاں جاری ہو گیاں کوئی نماز پہ پڑھدا عزیزان گرامی جدو عشاء دا ویلا آیا ہے میرے امام علی مقام نے فرمایا علی اکبر اذان دے وہ علی اکبر نے اذان دیتی ہے میرے امام برحق نے نماز پڑھائی ہے جدو عشاء دی نماز پڑھی عشاء دی نماز پڑھن تو بعد میرے امام علی مقام نے فرمایا غازی جی آقا غازی میں خطبہ دین لگاواں جڑے میرے نبی دے غلام نے میرے نانا حضور دے غلام نے یا میرے غلام نے انہاں نال چند گلاں کرنیاں نے جدوں خطبہ دیواں اودوں دیوا بند کر دینا گے سچے عاشقاں نال حسین گل کرن لگا ہے عزیزان گرامی جڑے عشق حسین چ اج بھی ایتھے بیٹھے ہو قیامت تک جڑے عشق حسین چ جان گے قیامت تک ذکر ہوندا رہے گا غازی جدوں میں خطبہ پڑھا غازی تو دیوا بند کرے آجے جڑا جانا چاہے بے شک جا سکتا ہے امام حسین نے جدو خطبہ شروع کیتا ہے جڑے غلام کربلا وچائے سن قسم خدا دی پچھے بیٹھے سن جدو انج کر کے قدمہ وچ آ گئے لیں میرے امام حسین نے عزیزان گرامی جدو خطبہ ختم کیتا دیوا بلا بالے آگے میرے امام علی مقام نے فرمایا دیوا جس وقت بند سے آکھیا جڑا جانا چاہتا چلا جائے جڑا جانا چاہتا چلا جائے انہاں دنیا دے ظالماں دی دشمنی ہے تے میرے نال کوئی ویر ہے تے میرے نال تواڈے نال کسے دی دشمنی نہیں سارے اٹھ کے قدماں وچ آ گئے سچے حسینی بن کے آ کے بہ گئے آقا حسین دے غلام بن کے آ کے بہ گئے انج ہاتھ بدے نے جدو دیوا بلے آ گئے بھائی آصف قدماں وچ گر کے عرض کر دے نے آقا اسی کیویں جا سکنے آج مصیبت تانوں چھوڑ کے ٹر جائیے کل قیامت دن اپنے کملی والے نو کی چہرہ وکھاواں گے تواڈے نانا حضور نو کی چہرہ وکھاواں گے غلاماں دیاں ٹاواں نکل گئیاں نے عزیزان گرامی پھر بیٹھیاں بٹھایا میرے امام حسین نے جنت دے محل وکھائے نے عزیزان گرامی جدو رات دا وقت ہے ہر خیمے دے وچ سید جا کے آوازاں دے رہے نے قرآن پڑھ لو میرے نانا تے درود پڑھ لو چل دیاں ایک خیمے وچ آئے نے بچیاں والیاں واسطے گل کر لگا نکی جی بیٹی سکینہ ہے جڑی اپنے بابا حسین دے کول سوندیاں
نے اپنے بابا دے سینے نال لگ کے سوندیاں نے امام حسین جدو کربلا دیاں تتیاں ریتاں دے اپنی بیٹی سکینہ دے خیمے وچ آئے نے اکھاں نیند نال پریاں نے پر اپنے بابا دا سینہ نہیں ملدا پیا بابا حضور سارے خیمے وچ جا رہے ہیں ہر خیمے دے وچ آواز آ رہی ہے کل جنگ شروع ہو جاوے گی جدو اتنی گل کر دیاں نے سیدہ سکینہ نو پتہ نہیں جنگ کی ہوندی ہے عرض کر دیاں نے پھپھو دے گل وچ پاواں پا کے پھپھو جی دسو نا کل کی ہونا گے سیدہ زینب نے آکھیا وے گا جدو دن چڑھیا تو ویکھ لوے گی تے چل دے تیر قضانو جدو دن چڑھیا تو ویکھ لوے گی تے چل دے تیر قضانو تو روسے اپنے بابا تائیں تے میں روساں حسین برانو میرے امام علی مقام نے اپنی تینوں سینے نہ لالیا کدی پیشانی چم دے نے میری ماں نو پتہ کل میریاں بچیاں کلیاں رہ جانا ہے عزیزان گرامی اپنے گریبان تے چل کے ذرا کھول کے ملک دی گل سنی تیری میری بیٹی سکول تو دیر نہ لاوے دیر نہ لاوے چیخاں نکل جاندیاں لے اپنیاں بیٹیاں دے دفاع واسطے سکولے گڑیاں لوائیاں لے اے حسین دیاں بیٹیاں لے جنہ کربلا دی تتی رہتے رہ جانا ہے میری امام نو پتہ ہے کل میری بیٹی سکینہ رہ جانا ہے میری امام علی مقام سینے نہ لا کے اندن سکینہ میری بیٹی سو جا اکھاں لال ہو گیا لی میرے امام علی مقام فرماتے نے ڈل رات گئی ہن سو جا بچڑی ڈل رات گئی ہن سو جا بچڑی تے میری دی معصوم سکینہ ڈل رات گئی ہن سو جا بچڑی تے میری معصوم سکینہ سے وقت امیری ویکھے گانی تے جدو ہایا وقت جدو ہایا وطن مدینہ سے وقت امیری ویکھے گانی تے جدو ہایا وطن مدینہ کل ڈیگر ویلے اجڑ ویسے کل ڈیگر ویلے اجڑ ویسے تے چڑکاں دے سی شمر کبیرہ عزیزان گرامی سب خیمے آوے میری امام علی مقام قرآن دی تلاوت کرا رہے جدو سہری دا ویلا ہویا آگے سب سیدہ دیاں سیدہ زینب دے خیمے وچ آگیاں نے عزیزان گرامی جدو سیدہ زینب دے خیمے وچ آگیاں نے عرض کر دیاں نے زینب آج امام حسین کے سفارش کر دے وہ امام حسین کے سفارش کر دے وہ علی اکبر نو آکھو اذان سنا دے وے جویں نانا دی مسجد نبوی وچ اذان سنا دے سن پتراں والے ذرا خیال کریا جائے علی اکبر دی مسئلہ دی ہے علی اکبر اپنے نانا محمد دی تصویر نے کائنات رب دی قسمیں علی اکبر سر تو لے کے قدمہ دا میرے کریم آقا دی تصویر نے اہل بیت دا جدو دل کردہ کے نبیاں دے سلطان دی زیارت کر لئیے علی اکبر دا چہرہ بیکھ لینے عزیزان گرامی میری امام علی مقام نے آواز دیتی علی اکبر ویکھیا تے خیمے دے اندر ریت دا سرہنہ بنا کے سید ٹیک لا کے عراب پہ کر دینے میرے ویرو تیرے تے میرے بچے ایسی علی کمرے میں جاواں صبح دے وقت ماں نماز آستے نہیں اٹھا دی میرے پتر دا سکون تباہ پیا ہوندہ ہے آویخ علی اکبر سرانہ ٹیک لا کے بیٹھے نے رہے دا سرانہ ہے میرے امام نے آواز دیتی ہے اکھا سیری بیلے جد چڑیاں بولا تے آواز امام نے ماری سیری بیلے جد چڑیاں بولا تے آواز امام نے ماری
اٹھ علی اکبر اذان سنا جا اج جگ تو جان دیواری عزیزان گرامی علی اکبر نے اذان دیتی ہے میری امام علی مقام فرما نے علی اکبر کربلا دا جائزہ لے کے آؤ علی اکبر کربلا دا جائزہ لین واسطے گئے ویکھیا تے ایک سیدہ پردے دے اندر بیٹھی ہے جڑے سید نے انہوں نے پتہ چل گیا ہے اپنے انج چولی کر کے کربلا دے وچوں کنکر اٹھا کے انج گودی وچ پئیاں رکھ دیا نے علی اکبر تین وراں آواز دیتی ہے لیکن جواب نہیں آیا عزیزان گرامی جدو واپس آئے میری امام حسین نے پوچھا علی اکبر جی ابو جی پتر کربلا دا جائزہ لے کے آ گئے ابو جی لے کے آ گیا وہاں ابو جی ایک پردہ پوش ویکھی ہے ایک نوری چھیرے والی ویکھی ہے جڑی اپنی انج کر کے چادر تطہیر کر کے کنکر اٹھا کے چھولی دے وچ رکھ دیا پئیاں نے جنہ دیاں ماواں ٹر گئیاں نے اللہ واسطے انہاں دی قبر تے جایا کرو جنہ دیاں ماواں موجود نے اپنی ماواں دے قدماں نو بوسے دے ویا کرو جدوں ماواں ٹر جان حویلیاں خالی ہو جاندیاں نے میری امام نے جدوں گل سنی ہے میری امام دی ڈا نکل گئی ہے آکھیا علی اکبر جی ابو جی آکھیا او تیری دادی فاطمہ سی او میری اماں فاطمہ تو زہرا سی میرے نال وعدہ کر کے آئی ازن حسین تو بعد کربلا وے تیرا سر قلم ہو کے گرے گا پہلے تیری اماں دی چھولی ہوئے گی عزیزان گرامی صبح دا ویلا ہویا میرے امام علی مقام نے جزیدیاں دے سامنے خطبہ دیتا ایک ایک دا نام لے کے خط کٹ کے دیتا ظالمہ تو فلانا ہے 12,000 خط میرے امام علی مقام نے ہر ایک نو پڑھ کے سنائے دنیا دے ظالم پیسے دے بکن والے کوفی لا یوفی دنیا دے ظالم منہ موڑ گئے عمر سعد سب تو اگے نکلیا سب تو پہلا تیر اہل بیت عمر سعد چلانا لائے آندھا ہے یزیدیو غوار ویجے اہل بیت سب تو پہلے تیر چلانا لائے میں میری امام علی مقام واپس آئے شہادتہ دا سلسلہ شروع ہویا جنی دیر تک میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام رہنے حسین دے غلام رہنے ایک بھی سید کربلا دی سرزمین تے نہیں ہونا جان دیتا اپنے نظرانے پیش کیتے پھر میرے امام علی مقام دے 6 بھتیجے اور 8 بھائی انہاں شہادتہ دیتیاں شہادتہ قربانیاں دیتیاں پھر غازی عباس گئے کدی علی اکبر گئے کدی قاسم گئے کبھی اونو محمد گئے کدی ابو بکر گئے کدی عمر گئے کدی عثمان گئے ابو بکر عمر عثمان حضرت علی دے سکے پائی نے نیرہ غازی دا ذکر ہوتا ہے ابو بکر عمر عثمان اے علی دیاں پتران دا نائے ام البنین دے بیٹے نے اے بھی گئے قربانیاں پیش کی تیاں میں تے قسم خدا دی اپنی انتظامیہ نہ کیا میں 72 شہادتہ رکھو ملک 72 شہادتہ پڑھ کے تو انہوں سنائے نہ دے اپنے باپ دا نہیں صرف 4 شہادتہ دی بندے گل کر دینے لیکن بے نورے نے جدو انہاں ممبرہ تے بہ کے ڈیمانڈا کر کے پڑھن 40,000 پہلے کاؤنٹیج منگا کے پڑھن وہ شہادت نہیں پڑھ سکتا کمی نہیں رہندی بندہ کمینہ نہ ہوئے اہل بیت دا ذکر کرنا لا ہوئے نبی دا ذکر کرنا لا ہوئے پیسے اپ ہی ہوندے رہندے انہاں ممبرہ تے بہ کے ذاکر انہاں ممبرہ تے بہ کے ملہ جدو انہیں روپیے منگ لینے تے اتھر آوے کتھوں پھر پہ انگلیاں لے کے چادرہ مارن دے بیٹھے بھی میں علماء سٹیجاں دے ویکھنے آکے چانس ہوئی کوئی نہیں اندر پیدا کرنا اندر پیدا کر ایس دولت اللہ ویک ایک خدا دے ایک تھلے تو 3 دن میں ملک نو لگے رہاں دے تھلے رپیاں نو تو ویکھے لعنت پا جیڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آل دا غلام انہوں پیسے دی کمی نہیں رہندی یاد رکھا جے میری گل وہ دے پیسہ پیچھے چلتا ہے جس وقت میرے امام علی مقام دیواری آئی خیمے دے اندر گئے تیار ہوئے سید زادیاں کلیاں رہ گئیاں نے توجہ کریں تیری میری بیٹی دروازے دے کے 10 منٹ کھڑی ہوئے بی بی نہ لڑ پڑنے جا کے میری بیوی کھڑی میری بیٹی باہر دروازے کے کھڑی رہی ہے میرے دشمن لگ دے رہنے شریک لگ دے گئے غیرت مند بندے آستے جملے بولن لگا یہ میرے نبی دیاں نواسیاں نے جنہاں دے سر دا دپٹہ ہٹ جائے نا تھوڑا جا رسک جائے سورج پردہ کرتا ہے یہ وہ بیٹیاں نے اج کربلا دی سرزمین ہے نہ کو برادری ہے نہ کو رشتہ دار ہے نہ مدینے والے نے نہ مکے والے نے میرے نبی دیاں کلیاں نواسیاں نے جڑیاں اپنے بابا دے مزار تے زینب جاندی تے 18 ویراں دے وچ کھڑی ہو کے جاندی ہے
وچ کھڑی ہوندی سی 18 20 لامت ہوندے سن تے اپنے نانا دے مزار تے جاندے سن تے جس وقت قریب جاندیاں سن لجپال علی دیوا بند کر دیندے سن کملی والے دے روزے تو دیوے اس وقت چلدے سن نا عام دیوے بند کر دیتے سن ایک دن زینب سوال کیتا ابو جی میں نانا حضور دی مزار تے جانی ہوں زیارت کرنا واسطے اندر حل جائے گا جس وقت گل کرانگا میں ابو جی تسی دیوا بند کر دیندے ہو لجپال علی دی ڈھار نکل گئی فرمایا زینب تینوں پتہ نہیں 70,000 فرشتہ راتی تے 70,000 دنے سونے نبی دے گنبد خضرا تے چکر لاندا میں علی دی غیرت گوارا نہیں کرتی کہ کوئی فرشتے دی بھی نظر تیرے چہرے تے پہ جاوے غیرت مند کون پھر بھی سمجھ نہیں ہوگی میرے امام علی مقام نے اپنے پتر علی اصغر دفنایا قبر کڑی قبر کڑ کے شہزادے نے دفنایا پھر خیمے دے وچ ٹر گئے سیدہ سکینہ عرض کر دیا پھپھو یہ لگتا جی میں میرا ابو بھی تیار ہو گیا آخری رہ گیا ہے امام حسین کلا رہ گیا ہے امام حسین شریعت نہیں بدلی کربلا چ اپنے نانے دی شریعت وہی ہے دس کے گیا بہن دی قدر کیویں کری دی ویر دی قدر کیویں کرنی بھتیجیاں نال پیار کیویں کرنا بھتیجیاں دے سر تے ہاتھ کیویں رکھنا یہ دس کے گیا ہے جس وقت میرے بھائی الطاف گجر ٹائم منگیا قسم پیدا کرنا دیو سا کیا ملکہ جننے روپیے منگ میں دینا میں کیا گجرہ کدی کروڑ بھی آکھے لا الہ الا اللہ محمد رسول اپنے لبان چوں نہیں منگنا جس وقت میرے امام علی مقام خیمے بچ گئے نے شاہ جی توجہ کرے جے تسی سید زادیو پارا دیو اس دین دا پارا سید دیو دوجہ لوکاں کی دینا تو بیچ دا پیار بندی جس وقت خیمے دے اندر داخل ہوئے تے تیار ہون لگے سیدہ سکینہ دی پھپھو انج لگدا ہے جویں میرا ابو حضور بھی تیار پہ ہوندا پھپھو سی کلیاں رہ جاندیاں کوئی ساڈا ایتھے مددگار نہیں ہے اسی کلیاں رب دی رضا من کے سید بیٹھے ہیں مجبور نہ ہے امام حسین و نہر فرات دی گل کرتے جی پانی باندھا تو حسین لیا نہیں سکیا قسم پیدا کرنا لے دی اے او حسین حوض کوثر نو حکم کرتا تے حوض کوثر چشمے جڑے نے جاری کربلا دے وچ کر اچھی کہہ دے سبحان اللہ اے او حسین لیکن رب دی رضا من کے بٹھا رہا ہے صبر کر کے حسین لوگوں نے دسیا جس وقت سیدہ زینب گئیاں نا ہن پیر دیاں تے پینٹ دیاں آخری گلاں نے توجہ کی جے تھک گئے ہو تو بس کر دینا تھک گئے ہو اچھی کو سبحان اللہ پتہ لگ جاتا ہے تو ہن میں نے اٹھ کے تو دروازے تو باہر بھی جا کے بخایا جائے جس وقت گئیاں نا تے آخری گلاں نے حضرت پریاں نگاہاں نال سیدہ زینب نے اپنے ویر دا چہرہ تکیا زینب دی اکھاں وچوں آنسو آ گئے ثانیہ زہرا دی اکھاں وچوں آنسو آ گئے میرے امام حسین دی اکھاں وچوں آنسو آ گئے کہ میریاں پہنا کلیاں رہ جانا انہاں سواریاں تے ہون بانا ہے جنہاں سواریاں تے کپڑا کوئی نہیں اس تو اگے انہاں جانا سواریاں چلنا ہے سیدہ زینب فرماندیاں نے حسین جی پہن کدی اگی علی اکبر تیار کرتا جسے علی اکبر دا نام لیا پتر شالا جوان نہ جان دنیا تے ٹر جان باپ نو پتا جنہ پتر ٹر جائے علی اکبر دا نام لیا میری امام دی ٹھا نکل گئی اگے غازی تیار کرتا قاسم تیار کرتا آج تینوں پہن تیار کر کے سواری سے بٹھا میرے امام علی مقام تیار ہوئے آخری ملاقاتہ نے ہونے میرے امام علی مقام تیار ہوئے ادھر دنیا دے ظالمہ نے آواز دیتی حسین تھک گئے حسین بس میرے امام علی مقام نے فرمایا زینب ساریاں سیدزادیاں دے خیمہ چا آخری سلام کر لما پھر معاشر دے میدان چا ملاقات ہوئے گی عزیزان گرامی میرے امام علی مقام جدو چلے لیں شہروانوں دے خیمے وچ داخل ہوئے نے جدو شہروانوں دے خیمے وچ داخل ہوئے نے عزیزان گرامی شہروانوں بیٹھیاں قرآن دی تلاوت بیاں کر دیاں نے جدو حسین نو ویکھیا آگے سر دے تاج نو ویکھیا ہے شہروانوں قدمہ تے گر رہیاں نے میرے امام علی مقام فرماتے نے شہروانوں رج کے ویکھ لے تیرے سر دے تاج ٹر جانا آگی ان آخری واری حضرتاں ساری مک جانیاں نے شہروانوں تک لینا شہروانوں قدمہ وچ گر گئیاں عرض کردیاں نے آقا کوئی زندگی وچ کمی پیشی رہ گئی ہوئے میاں بیوی دی زندگی عجیب ہوندی ہے جے کو کمی پیشی رہ گئی ہوئے مینوں معاف کر چھڑیا جے آقا مینوں معاف کر چھڑیا جے میری امام علی مقام دیاں اکھاں وچوں آنسو
آنسو آ گئے میرے امام فرماندے نے شہروانو تو یزدجرد دی پوتری سیں ایران دے بادشاہ دی تی سیں شہروانو سونے دیا محلہ وچ رہن والی سیں شہروانو سونے دے پیالے چ پانی پینا لی سیں شہروانو تیرا پلا ہوئے میرے نال فقیران والی زندگی گزار چھڑیا عزیزان گرامی جدو اتنی گل کی تھی شہروانوں کو غلطی ہوگی ہوئے تے معاف کرے آ جائے عرض کی تھی آقا میرے تو غلطی کوئی ہوئے تے معاف کر چھڑے آ جائے جس بیوی دیا نظران دے سامنے سہاگ اجڑن لگے قسم خدا دی کمر ٹوٹ جاندی ہے جنہ تیاں دے کاری اجڑ جاویں انہ دے باپ آکے لے جاندے نے جے باپ نہ ہون تے پیر آکے لے جاندے نے توجہ میرے حل کرو جیزان گرامی جدو میری امام علی مقام پیر نکلن لگے نے شہربانوں عرض کر دیا نے ہاتھ بن کے قدماتے گر گیا نے آدھین آقا ایک آخری گل کرنا چاہنیا آخری گل کرنا چاہنیا جنہ دیا تیاں اجڑ جان باپ لے جان دے نے تے باپ دا بھی پتہ کوئی نہیں میں تے قیدن ہو کے آئی سا مینوں تے باپ دا بھی پتہ کوئی نہیں ویران دا بھی پتہ کوئی نہیں پلا ہوئے عمر فروغ دا جس نکاح پڑھ کے اے سعادت بخشی سی عزیزان گرامی جدو اتنی گل کی تھی آکیا لوکاں دیاں جد اجڑتیاں تے ٹر جاندیاں نے کر پہ کے لوکاں دیاں جد اجڑتیاں تے ٹر جاندیاں نے کر پہ کے میں اجڑی کس پاسے جاواں نہ سورے رہنا پہ کے عزیزان گرامی سیدہ حضرت شہربانوں دیاں چیخاں نکل گیا لیں میرے امام دیاں آنکھاں وچوں آنسو آ گئے میرے امام فرماندے نے زینب جی بھائی جان اپنی بابی نو چپ کراؤ سیدہ زینب نے بابی نو سینے نہ لاگے آکیا بابی جان چپ کر جاؤ میرا علی اکبر ٹر گیا آگے میں چپ کر گئی ہاں میرا یونو محمد ٹر گیا آگے جدو نانا دے مزار تے جاواں گیا ساریاں گلاں کر لواں گیا پھر میری امام علی مقام عزیزان گرامی مختصر کر لگا گل جد میری امام علی مقام اپنیاں پہنا دے خیمے اندر داخل ہوئے نے خیمے دے اندر داخل ہوئے نے سیدہ رکیہ ام کلثوم دے سر دے ہتھ رکھے آگے ام کلثوم بول گیا دیا نے پہن زینب میرے ویر نو آکھو چند قدم چل کے بکھا دے جدو مدینے وچ پہنا اپنے ویران دیاں گلاں کرن گیا اسی بھی اپنے ویر دیاں گلاں کرن گیا میری ماں نے چند قدم چلے نے ان سیدہ زینب دے شاہ جی سر تے جدو ہاتھ رکھے آئے میرے گجر برادری دے نوجوانوں تواڈی عظمت نو سلام کرنا وا جنہ حسین دے ذکر چ محفل رکھے انہاں ساریاں نو حسین دا ذکر سنایا ہے جدو سیدہ زینب دے سر تے میری ماں نے ہاتھ رکھے ہے ہن زینب نو پتا کہ اس تو بعد ویر وطنہ تے واپس نہیں ہونا معاشر دے میدان اندر ملاقات ہوئے گی انج کر کے سیدہ زینب نے ہاتھ پکڑیا ہے تے عرض کر دیا نے ویرا آج آخری بار سر تے ہاتھ رکھی جانا گے اس تو بعد کون ویر بن کے سر تے ہاتھ رکھے گا اس تو بعد کون پین بنا کے بولے گا میرے امام علی مقام نے فرمایا زینب میریاں چند وسیعتاں یاد رکھیا جے بھائی جان حکم کرو منن واسطے تیارا آکھیا زینب جدو میں شہید ہو جاواں اپنے وال نہ کھولیا جے اے گلاں توجہ نال سنن والیاں اپنے وال نہ کھولیا جے اپنے چہرے تے تھپڑ نہ ماریا جائے ہائے ہائے نہ کریا جے زینب اللہ رسول دے حوالے جدو اتنی گل کی تھی عزیزان گرامی سیدہ زینب کدی سجے وے دیاں نے کدی کھبے وے دیاں نے آدیاں نے آوے دکھ تکلیف جتیاں نو تے دے ماں پیو آن دلا سے آوے دکھ تکلیف جتیاں نو تے دے ماں پیو آن دلا سے جے پیو نہ ہون تے پتر ہون تھی ویندے وقت
رات بھی پاسے شبیر دی بین کے آخری ویلے تے رہی ویندی آسے پاسے مت کدے پاسوں آ جاوے میرا غازی ویر عباسے عزیزان گرامی میری مامی علی مقام پھر اپنے پتر زین العابدین دے خیمے گئے نے جڑا شہر بانا دا پتر ہے کون زین العابدین جڑا مدینے وچ 40 سال زندہ رہا ہے ایک دن بھی مسکرایا نہیں ایک دن پتر امام باقر نے آری صاحب ہاتھ بن کے عرض کی تھی اندر ابو جی اذان سن دے ہو تسی رو پوندے ہو جے تسی قرآن دی تلاوت سن دے ہو ابو جی تسی رو پوندے ہو ابو جی جدو کسائیاں کل گوشت ویندے ہو ادو رو پوندے میری امام دی ٹا نکل گئی میری امامی علی مقام نے فرمایا اوے باقر کدی کربلا دی زمین تے کھندوں کدی بھی میرے سامنے سوال نہ کر دو آکھیا جدو اذان سننا وا مینوں علی اکبر دی یاد ہوندی ہے جدو میں قرآن دی تلاوت سننا وا ادو مینوں اپنے بابا حسین دی تلاوت یاد ہوندی ہے جدو میں کسائیاں کول گوشت وینا وا کسائی چھری تیز کر لیندے نے پر دنیا دے ظالم شمر نے تیرا وار کر گئے میرے بابا حسین دا سر گلم کیتا سی او چھری بھی تیز نہیں سی میری ماں حسین جدو اپنے پتر زین العابدین دے خیمے چ گئے نے پتر بیمار سی 23 سال عمر اٹھ کے قدماں وچ گر گئے نے ہاتھ بن کے عرض کر دے نے ابو جی وفادار پترا دے ہوندیاں ابو جی جڑے باپ نے پہلے نہیں جاندے پتر جاندے نے میری ماں نے فرمایا نہیں زین العابدین اب ولاد دی چادر سر تے رکھ لے امندری ولاد دی ہاتھ وچ پا لے مدینے جاویں گا میرے نانے دی شریعت دیاں گلاں کردہ روی میری نانے دی شریعت دا خیال رکھی خیمے وچ چلے نے عزیزان گرامی آخری دکھ بری گل کر لگا ماں اگے چھوٹا جا خیمہ آگے سیدہ سکینہ دا خیمہ آگے تیاں باپ نو بڑی پیاریاں ہوندیاں نے اصل تیاں منجی دیاں وارث ہوندیاں نے جنہ دے باپ ٹر جاون قسم خدا دی تیاں قرآن سینے نال لا لیندیاں نے قبرستان دا راہ مل لیندیاں نے جنہ دے باپ مر جاون رات نو باپ دے سر نو چم کے تیاں دیاں نے ہولی اولی جدو سب شاہ جی سو جاتے نے اولی اولی آندیاں نے ابو جی کتے سپورت کر کے چلے گو پتہ نہیں پاپیاں تاون کرن گیا کہ نہیں اللہ واسطے ملک دل تے جائے بیرو جدو تیاں دروازے تے آون سر تے ہاتھ رکھیا کرو جدو پہنا دروازے تے آون ادو سر تے ہاتھ رکھیا کرو عید جدو ہوئے تیاں دے جا کے سر تے ہاتھ رکھیا کرو عزیزان گرامی میری ماں مائے نے چھوٹی جی سکینہ جی دی 5 تو 6 سال عمر عزیزان گرامی اپنے بابا دے سینے نہ لگیاں نے آدھین ابو جی ادھر نہ جایا جے پھر علی اکبر کی آگے واپس نہیں آیا ابو جی ادھر میرے اونا محمد گئے جے واپس نہیں آیا ابو جی نہ جایا جے جدو اتنی گل کی دی ہے میری امام دی ڈا نکل گئی ہے اکھا سکینہ یا بابے نو رکھ لے یا نانے دا دین رکھ لے میرے امام علی مقام نے بیٹی نو سینے نہ لایا جس وقت سینے نہ لایا میرے امام علی مقام نے فرمایا بیٹی اجازت دے وہ سوال کیتا بیٹی بابا میں تو آڈے تو بغیر سو نہیں سکتی تسی ٹور گیا تو میں کتے کول سواں گی پتھر بن کے نہ بہت نظرہ چکا لے میرا اپنا عشق ہے تیرا اپنا عشق ہے اللہ تینو بھی عشق نصیب فرمائے میں دعا کرنا نظرہ چکا کے بے ہون آخری منزل ہے میری امام علی مقام نے جسے اتنی گل کی تھی نا سیدہ سکینہ عرض کر دی نا بابا
ਤੁਹਾਡੇ ਤੋਂ ਬਗੈਰ ਨੀਂਦ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਸੌਂਦੀ ਆ ਤੇ ਮੈਂ ਹੁਣ ਕਿਤੇ ਕੋਲ ਸਵਾਂਗੀ ਕਸਮ ਰੱਬ ਦੀ ਮੇਰੇ ਆ ਬਜ਼ੁਰਗ ਬਾਬੇ ਜਿਹੜੇ ਬੈਠੇ ਹੋ ਤੁਹਾਡੀ ਅਜ਼ਮਤ ਨੂੰ ਸਲਾਮ ਕਰਨਾ ਬੁਢਾਪੇ 'ਚ ਬੈਠੇ ਹੋ ਜਿਸ ਵਕਤ ਰਾਤ ਨੂੰ ਬੰਦਾ ਘਰ ਜਾਂਦਾ ਹੈ ਨਾ ਮਾਂ ਤੋਂ ਬਾਅਦ ਅਗਰ ਅਸਲ ਪਿਆਰ ਮਿਲਦਾ ਹੈ ਤੇ ਮਾਂ ਦਾ ਪਿਆਰ ਬੇਟੀ ਅਤਾ ਕਰਦੀ ਹੈ बेटी दरवाजा खोल दी जी सत बिस्मिल्लाह अबू जी देर कर छड़ी जे ते तियां असल वारिस मंजी दियां होंदियां जे पुत्र मंजी दा वारिस नहीं कोई अज तक बनया जिस वक्त मेरे इमाम अली मकाम ने फरमाया बेटी गल कर अबू जी तुहाडे तो बगैर नींद नहीं आउंदी मैं किदे कोल सवांगी मेरी इमाम अली मकाम दी टाह निकल गई आखिरी वेला है भैणां भी वेंदियां पईयां ने भाबियां भी वेंदियां पईयां ने आप दियां बीवियां भी वेंदियां पईयां ने मेरी इमाम अली मकाम ने पेशानी चुम के सकीना ना क्या सकीना अज तो बाद तेरा वीर अली असगर मेरे कोल सवेगा तू अपनी अम्मा लैला कोल सौ जावें इन्नी गल की मेरे इमाम अली मकाम ने पेशानी चुमी सवारी तो सवार होए कुछ लोग आते ने सैयदजादी आके घोड़े दे पैरों च बह गई ना सैयदां दी शान ही नहीं है सैयदां दी शान नहीं घोड़ियां दे पैरों च बाना सैयद अज करके हाथ उठाए तो अर्श कंबना शुरू हो जाता है ओवे सैयद उची कबो सुभान अल्लाह मेरी इमाम अली मकाम सवारी दे सईदा ज़ैनब सईदा सकीना खैमे दे अंदर हाथ उठा के रब दी बारगाह च इल्तिजा की मालिक मेरा अब्बू ना जाए मैं यतीम हो जाना है मेरा अब्बू ना जाए मेरा अब्बू ना जाए सवारी ने मेरे इमाम हुसैन ने चलाया लेकिन सवारी चली नहीं जबान हाल इंज करके मालिक की बारगाह की थी मालिक जी इब्राहिम की छुरी नू जबान दे सकना जो मैनू ही दे हुसैन नाल दो गल्लां ते कर लवां चेहरा पीछे करके अर्ज की होगी आका जे आखो तो मदीने पल विच लै जा खैमे दे विच तुहाडी बेटी जिहड़ी हाथ उठा के रब दी बारगाह च दुआ पई करदी अजीजान ग्रामी मेरे इमाम अली मकाम फिर सवारी तू उतरे ने सकीना दी पेशानी चुमी है जदों पेशानी चुमी है अजीजान ग्रामी पेशानी चुमी है मेरे इमाम ने सीने न लाया है जदों इतनी गल की है सईदा सकीना आंदियां ने अबू जी एक गल पूछना चाहनी मैनू दसो जे मदीने वाली सुगरा पूछ लिया मैं की जवाब देवांगी मेरी इमाम दी टाह निकल गई है आख्या सकीना मेरी धी नू आखी भुल जावे तेरे अबू ते तकदीरां चल गईयां ने तेरा वीर नहीं आ सकिया अजीजान ग्रामी जदों इतनी गल कीती है सईदा सकीना अर्ज करदियां ने अबू जी एक गल पूछना चाहनी जिन्हां दे बाप टुर गए ने मैं फकीर दी गल आखिरी सुनिया जाए अबू जी दसो ना लोग यतीम किनू आंदे ने जदों मेरे इमाम ने लफ्ज सुने ने आख्या सकीना जिन्हां दे बाप दुनिया तो टुर जावन लोकी ओनू यतीम आंदे ने बेटी इजाजत देवो एक एक करके टुर गए सारे ते हुण आई हुसैन दी वारी भैण आखे मैं सदके वीरा ते मेरी जान तेरे तू वारी हैदर करार दा पुत्र जदों यजीदियां दे सामने गया फिर जाके आख्या दुनिया दे जालमो वेखो मेरे सिर ते नाना दी दस्तार है शाह जी हाथ विच लजपाल अली दी तलवार है दुनिया दे जालमो मेरा सारा खानदान शहीद हो गया है कुछ हया कर लो कुछ शर्म कर लो मैनू तुसा बुलाया गए दुनिया दे जालम ये बोल के उमरो सादा क्या या यजीद दे हत्थे बैत कर ले या जंग वास्ते तैयार हो जा इत्थे जन जाफर जिन भी मदद वास्ते आया है लेकिन इमाम हुसैन ने मदद नहीं मंगी इत्थे फरिश्ते भी आए ने हुसैन ने किसी की मदद नहीं मंगी मेरे इमाम अली मकाम ने जदों उमरो साद ने आख्या यजीद दे हत्थे बैत कर ले मेरे इमाम अली मकाम ने फरमाया हुण ते पुत्र भी टुर गए ने किवें गल करना के हुसैन अपनी वेरी किवें बैत कर सकता है इमाम अली मकाम ने फरमाया दुनिया दे जालमा तेनू की पता के मेरिया रगां विच हैदर करार दा खून है आख्या 3 दिन दे दरियाए सैयद ते होइयां सब दियां खुश्क ज़बानां
صفاں دے وچ میرے امام علی مقام داخل ہوئے نے دنیا دے کتے گدڑا وانگو اگے دوڑ دے ہوئے نے آکھیا 3 دن دے تریائے سید تے ہویاں سب دیاں خشک زبانہ پھر بھی ود ود جانا دتیاں ان غازیاں شیر جوانا بیت یزید قبول نکیتی تک آل نبی دیاں شانہ آزم صبر حسین دا ڈٹھا تے وچ کربل دے میدانہ حیدر قرار دا پتر جدو لڑدا جا رہا ہے دنیا دے ظالم دوڑ دے جا رہے ہیں عزیزان گرامی طاقت خودیاں زور نہیں لایا تے بیٹھے من رضائیں پانی باج پیاسے چلے تے شارودین دنیا دے سائیں دنیا دے ظالمان نے تیر مارے نے 34 نیزے لگے نے میری امام علی مقام نو 113 نیزے لگے نے 34 تلواراں دے زخم نے ایک دنیا دے ظالم نے میری امام علی مقام نو انج کر کے برچی سینے چ ماری ہے ایک پشانی تے ماردا ہے اتنے میرے آقا حسین دے جسم تے بال نہیں جتنے دنیا دے ظالمان نے زخم کر دیتے نے ادھروں سیدہ زینب رہتے اچھے ٹلے تے کھڑیاں ہو گئے اپنے ویر نو ویندیاں پیاں نے میرے امام حسین نے ویکھی آگے آکھیا زینب اجے میں موجود ہاں اللہ دی بارگاہ جلد جا کی تھی مالکہ میری بہن اچھے ٹپے تے کھڑے ہو کے ویکھ رہی ہے آج بھی وہ ٹپا کربلا وچ نیواں ہو گیا ہے 4 چفیرے تار لگی ہوئی ہے جنہوں یقین نہ ہوئے جا کے ویکھ سکدا آگے اپنے بہن اپنے ویر نو شہید ہوندیاں سیدہ زینب ویکھ رہیاں نے اپنے سہاگ نو لٹی دیاں شہر بانو ویکھ رہیاں نے حضرت رباب ویکھ رہیاں نے لیلا ویکھ رہیاں نے جدو میرے امام نو دنیا دے ظالمان نے گھیرا پا لیا ہے بہناں نو ویر بڑی پیارے ہوندے نے سیدہ زینب نے آواز ماری ہوے گی شالا مرن نہ ویر کسے دے تے نہ ہون نمانیاں پہنا شالا مرن نہ ویر کسے دے تے نہ ہون نمانیاں پہنا جس پہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا شالا مرن نہ ویر کسے دے تے نہ ہون نمانیاں پہنا جس پہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا عزیزان گرامی میری امام علی مقام دنیا دے ظالمان دے سامنے گر دے نہیں ایک یزیدی بول کے آندہ آگے آندہ حسین کدی بھی ہار نہیں مننے گا ایک ورہ ازان دے وہ جدو ازان ہوئے گی نماز دا ویلا ہوئے گا حسین تلوار چھوڑ دے گا جمعہ دا دن عزیزان گرامی ڈیگر ہو گئی ہے پردیسی چھوڑ گئے نے میرے نبی دیاں بیٹیاں کلیاں رہ گیاں نے آخری لجپال حسین رہ گئے بتالی چکا لیو سال تک فقیر دی شہادت یاد رکھو گے جدو اتنی گل کی تھی ہے یزیدی ایک کھڑا ہو کے ازان دیندہ ہے آندہ ہے اللہ اکبر اللہ اکبر میرے امام نے ویکھی آگے جتھو گل شروع کی تھی شاہ جی ہوتی ختم کر لگا میرے امام نے ویکھی آگے اذان ہو گئی ہے ڈیگر دا ویلا ہو گیا ہے سچی حسین نہ محبت کرنا لیو 5 وقت دے نمازی بن جاؤ 5 وقت دی نماز پڑھیا کرو حسین جی میں قرآن پڑھیا انج قرآن پڑھیا کرو عزیزان گرامی میری امام نے انج کر کے تلوار سٹی ہے مٹھی مٹھی آواز آئی ہے حسین تو جت گیا گئے دنیا دا ظالم ہر گیا ہے یزید کمینہ ہر گیا ہے
میرے امام علی مقام نے آواز دیتی تسی کون ہو؟ سیدہ زینہ سیدہ فاطمہ سلام اللہ دی رو آواز دیتی او حسین میں تیری اماں فاطمہ وعدہ کیتا سی جدو کربلا دی سرزمین تے گرے گا پہلے تھلے میری گودی ہوئے گی میری چولی ہوئے گی جدو اتنی گل کی تھی میرے امام نے ہاتھ بن کے عرض کی تھی اماں حضور تین وسیعتاں کرنا عمل کرے آ جائے جدو میں اللہ اکبر آکے ہاتھ بننا میرے ویندے روے آ جائے شاہ جی توجہ کرے آ جائے جدو میں گھٹنے آتے ہاتھ رکھاں او دو ویندے روے آ جائے اماں جی جدو سجدے وچ جاواں او دو نہ ویکھیا جے ماواں دے دل نرم ہوندے نے جدو آکھیا بیٹا تیری وصیت تے عمل کرا گی میرے امام علی مقام تلوار چھٹی ہے سجدے وچ سر رکھے آئے زمر دنیا دا ظالم دوڑ دایا بڑے بڑے کتے آئے نے لیکن ڈر کے پیچھے ٹر گئے نے جدو حسین سینے حسین دیتے آکے شمر لانتی آکے بیٹھا ہے میرے امام حسین نے فرمایا دنیا دے ظالمہ جڑا نقاب کیتا ہی چہرے تو جرا ہٹا نہ نقاب تے ہٹا ویکھیا تے سور وانگو شکل ہو گئی میرے امام علی مقام نے فرمایا سچی تے میرے نانا نے آکھیا سی جڑا تیری گردن سر قلم کرے گا او دی شکل سور وانگو ہو جائے گی حسین اے ہوئی ظالم ہے آکھا دنیا دے ظالمہ پیچھے ہٹ جا نانے دی دیتی ہوئی اذان دی لاج رکھن دے نانے دی دیتی ہوئی اذان دی لاج رکھن دے مینوں ذرا سجدہ دے لین دے عزیزان گرامی حسین نے سجدے سے رکھے آگے پھر ایو یا کیا ہوئے گا مالکہ میرا علی اکبر قبول کر لے مالکہ میرا قاسم قبول کر لے مالکہ میرا وفادار غازی قبول کر لے مالکہ میرا ابو بکر قبول کر لے مالکہ میرا عثمان اور محمد قبول کر لے جدو اتنی گل کی تھی تیرا خنجر دے وار چلے نے میری امام علی مقام دا سر قلم ہو گیا آکھا کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیس میں حسین سے زینب بچھڑ دنیا دے ظالم سر قلم کیتا نیزے تے ٹنگ لیا یہ کون حسین نے جڑا کملی والے دے سینے تے بانا لائی سینے دے نال سینہ لا کے زبان مبارک نو چوس دائی نانا کیا سی حسین اذان میں دن لگوں لاج رکھی گل ایتھو شروع کیتی سی ایتھی مکان لگاں آخری سجدے چ لاجپال حسین کہ اللہ نانا تیری دتی ہوئی اذان دی لاج انج رکھی ہے قیامت تک ممبراں تے بیٹھ کے ملا یاد کرتے رس اللہ عمل توفیق عطا فرمائے